اس ویلے میں اس سورت کی تلاوت ادوال والے جناب دے سامنے کیتی ہے۔ ہر مسلمان نماز وچ سورہ قدر پڑھدا ہے۔ آج دی مجلس وچ میں دسنا ہے سورۃ القدر وچ لیلۃ القدر کون ہے؟ ترجمہ سنو، انا انزلناہ فی لیلۃ القدر، اللہ فرمایا ہم نے قرآن نازل کیا قدر کی رات۔ وما ادراک ما لیلۃ القدر، اللہ فرمایا مولویوں کو کی پتہ شب قدر کیڑی ہے؟ وہ خطاب نبیوں نالے مراد امت ہے، خطاب مصطفیٰ نالے مراد امت۔ لیلۃ القدر خیر من الف شہر، اللہ فرمایا شب قدر 1000 مہینے تو بہتر، 1000 مہینے تو افضل۔ تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر، اللہ فرمایا شب قدر فرشتے اور روح سال بھر کا امر لے کر زمین پہ نازل ہوتے ہیں۔ سلام ہی حتی مطلع الفجر، اللہ فرمایا شب قدر ابتدا تو انتہا تک ایدے چ سلامتی سلامتی ہے۔ ادوال والے ہو جس بندے نو لکوا ہویا ہوئے، لکوا سمجھ دیو منہ ڈنگا ہو جاندہ ہے، شیشے دے برتن تے سورۃ القدر لکھ کے غور نال ویکھے منہ سیدھا ہو جائے گا۔ اور پنجویں شہنشاہ ولایت فرماندے نے جڑا مسلمان مومن روز 10 مرتبہ سورہ قدر دی تلاوت کرے گا اللہ دے کا 1000 گناہ معاف کرے گا۔ تے چھویں شہنشاہ پاک فرماندے نے میرے شیعو جدوں نواں کپڑا لو 32 دفعہ سورہ قدر دی تلاوت کر کے پانی تے پھوک مار کے چھٹا کپڑے تے پاؤ، آخری تار وچ بھی برکت رہے گی، رزق دی کمی نہیں آئے گی۔ توجہ ہے، اے روز تسی سورۃ القدر پڑھ دے ہو، شیعو سنیو سیدو مومنو، تو انہوں پتہ ہے اے سورۃ القدر دی آیتاں نازل کیوں ہوئیں؟ برادران اسلام دی کتاب تفسیر ابن جریر طبری جلد نمبر 3 صفحہ 527، تفسیر غراب القرآن علامہ نظام شاپوری جلد نمبر 6 صفحہ 143 ورگے دا سجا پاسا سجنا کتاب 11 دی تحقیق علی ولی اللہ پڑھنا لیا۔ شہزادہ امام حسن مجتبہ فرمایا میرے نانا جان نے خواب ڈٹھی سرکار دے ممبر تے بنو امیہ میں ناچ دے نے جی میں باندر ناچ دے، بنو امیہ باندرہ ہر کود دے نے، نبی پاک پریشان ہوئے غمگین ہوئے، ممبر مجھ رسول دا جی دیتے بنو امیہ باندرہ ہر ناچ دے، حضور غمگین ہوئے، اللہ نے فوری طور تے آیت نازل فرمائی لیلۃ القدر خیر من الف شہر، اللہ فرمایا میرا سونیا محبوبہ پریشان نہ ہو، بنو امیہ دی 1000 مہینے دی حکومت ایک پاس ہے، تیری لیلۃ القدر ایک پاس ہے۔ توجہ ہے، اے سیدو مومنو بنو امیہ اینڈ کمپنی نے 1000 کو مہینے حکومت کی تھی ہے، یہ کوئی 83 کو سال باندھے نے ویلے ٹائم گران والے پہاڑی تو لیں دیا سوچ لیا جے پتہ لگ جے دا۔ توجہ ہے، سونیا محبوبہ بنو امیہ دی 83 سال دی حکومت ایک پاس ہے، تیری لیلۃ القدر ایک پاس ہے۔ جی شیعو سنیو لیلۃ القدر نو لیلۃ القدر کیوں آکھیا جاندہ ہے؟ تسی مومن ماتمی زدار زندہ باد، ہر علی ولی اللہ پڑھن والا زندہ باد۔ یہ کیوں آکھیا جاندہ ہے لیلۃ القدر؟ توجہ رکھنا، لیلۃ القدر نو اس رات تقدیر لکھی جاندی ہے، رزق وقت عزت وچ اضافہ ہونا ہوئے شب قدر لکھیا جاندہ ہے، جدی زندگی دراز ہونی ہوئے لیلۃ القدر وچ لکھیا جاندہ ہے، جنہیں یرکان نال مرنا۔ امام جعفر صادق صلوات اللہ علیہ تو آنے میرے 6ویں امام کو پوچھیا گیا لیلۃ القدر کو لیلۃ القدر کیوں کہتے ہیں؟ تفسیر نو سکلا ہے سیدو مومنو، تو آنے میرے 6ویں امام فرمایا لے انا فیہا قدرت ولایت علی ابن ابی طالب، لیلۃ القدر کو لیلۃ القدر اس لیے کہا جاتا ہے اس رات اللہ نے تقدیر میں علی ولی اللہ لکھ دیا ہے۔ بسم اللہ، اللہ اکبر، اللہ اکبر، یا رسول اللہ، یا رسول اللہ،
علی ولی اللہ یا علی اللہم صلی بسم اللہ تسی زندہ باد توجہ ہے بسم اللہ جیڑا تازہ راول پنڈی شہر ڈینٹل ہسپتال چو داڑ کڑا کے آیا وہ بے شک جواب نہ دوے باقی سارے ہی نعرہ ولایت نعرہ ولایت نعرہ ولایت تسی زندہ باد یہ تواڈی حیاتی ہے چھویں شہنشاہ پاک فرمایا لیلۃ القدر کو لیلۃ القدر اس لیے کہتے ہیں اس رات اللہ نے تقدیر میں علی ولی اللہ لکھ دیا ہے کوئی اندر لائے یا باہر لائے علی ولی اللہ دی مخالفت کرے او دی ٹنا ویلیو نہیں جدو تقدیر اچھی علی ولی اللہ لکھیا جا چکے ہیں تقدیر اچھی ولایت علی لکھی جا چکے توجہ ہے نا تمام سیدہ مومنہ نو میں مبارک دینا پامیں محرم سفر ہے محرم گزر گیا سفر ہے لیکن اے مذہبی مبارک مالکہ لاجپالی کی تھی قائم آل محمد 470 صفحات مشتل مٹیریل توڑے نوکر نے پیش کیتا تحریک نفاذ فقہ جعفریہ جی دے سربراہ مقدسی صاحب ہیں ساڑھے قائد موسی صاحب دے مالک مدید درجات بلند فرمان اے یاد رکھو دوال آلے ہو سرزمین پاکستان وچ کسی ملوانی نے ملوانا جم کے چٹی آئی نہیں جیڑا میرے سامنے آکے میرے مذہب دا مذاق اڑا کے لڑیاں پاندہ کہاں ٹر جائے حیدر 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 وجہ ہے یہ تو سی زندہ توجہ ہے تو سی یہ اور ادوال آلے 17 نومبر 2022 میرا مناظرہ ہویا مرزائیاں نال سید تجمل بادشاہ ہمدانی دے ڈیرے تے ہاں نیٹ تے 2-4 کلپ نہیں میں تے 3.5 گھنٹے مناظرہ کیتا تجمل بادشاہ ہمدانی دے ڈیرے تے تحصیل گوجرہ ضلع منڈی باولدین اے مرزائی بنو مناظرے چ کہن لگا میں سرکاری کافر ہاں تے میں کہا میں سرکاری مومن ہاں علی حق علی حق علی حق علی حق 7 ستمبر گراڑے 7 ستمبر 1974 پٹو دے دور میں جدو قومی اسمبلی اسلام آباد مسئلہ بنیا سی وہ مبلغ اعظم مولانا محمد اسماعیل اللہ مقاموں پیش ہوئے سن میرے دادا استاد 29 جولائی 1984 چ لاہور ہائی کورٹ میرے بزرگ علامہ تاج الدین حیدری پیش ہوئے سن تے 2022 چ مالکہ تواڈے نوکر دی ڈیوٹی لا دیتی اے تواڈیاں سیدہ مومنہ دیاں دعاواں نے جتھے کوئی نہیں بولیا اوتھے امام زمانہ تواڈے نوکر نو بڑھایا ہے آمین اللہ اکبر یا رسول اللہ علی ولی اللہ 3.5 گھنٹے بڑھا ختم نبوت دے اس بات تے مرزائیاں نال 3.5 گھنٹے میں مناظرہ کیتا میں نے شیعہ تو علاوہ اہل سنت پھراما بڑے میسج کیتے حیدری صاحب مہربانی تسی ساڑھے رسول دا دفاع کیتا میں کہا رسول تے ساڑھا تسی تے رشتہ دے کے توجہ ہے مجلس پاک کوئی اہل سنت برا بیٹھا یا اہل حدیث یا دیوبندی آج دی اس تاریخی مجلس وچ سفر دے پہلے اتوار دی اس تاریخی مجلس وچ میں دسنا چاہنا سی شیعہ کلمے علی ولی اللہ کیوں پڑھنے اذان وچ علی ولی اللہ کیوں پڑھنے تشہد وچ علی ولی اللہ کیوں پڑھنے او میرا اہل سونا برا یاد رکھیں علی ولی اللہ جملہ دہشت گردی نہیں ضد نہیں فتنہ نہیں شرارت نہیں ساڑی شیعہ دی عبادت ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ تو بعد ازی شیعہ یا علی
لا الہ الا اللہ محمد رسول اللہ تو بعد علی ولی اللہ سی باتاں چیز واسطے پڑھنے میرا اہل سنت سونا میرا آجی تاریخی مجلس چ میری زنداسنا علی ولی اللہ اس واسطے عبادتاں چ پڑھنے علی ولی اللہ جملہ ختم نبوت مہر علی ولی اللہ جملہ دس دائے نبی ختم ہو گئے ولی شروع ہو گئے مصطفیٰ تو بعد کسی نبی نے آنا نہیں ہون جس نے بھی آنا ہے ولی بن کے آنا ہے تے علی علی کر کے آنا جی بسم اللہ چاچا جی بسم اللہ یا بسم اللہ سبحان بطول جیو جی مثل ابلیس ہے اے ادب مسجود سجدہ عقل کی حقیقت کو اے انسان نہ بھول رسول ذاتی کی در کی خیر ماں اور جنت طلب کر رائے گا نہیں جائے گی تیری یہ عبادت اس بات کو نہ بھول جیو مالک بزرگان دی زندگی دراز کرے مولا سلامت رکھے چاچے نے توجہ ہے علی ولی اللہ تو وڈی کوئی ختم نبوت دی دلیل ہی کوئی نہیں جنہیں جھوٹے نبوت دے دعوے دار ہوئے نے سارے دوجہ ٹبر چوئے نے اے غلام احمد قادیانی بھی ابو حنیفہ رحمت اللہ علیہ دا مقلد سی مقلد ابو حنیفہ دا مقلد ساڑھے شیعہ جناب مختار تو لے کے اس پاک بارگاہ تک شیعہ کدی کسی نے نبوت دا دعویٰ نہیں کیتا کیوں ساڑھے کار بچہ جامدہ اسی سجے کا نہ چلیے ولی اللہ اذان پڑھتے کھپے کا نہ چلیے ولی اللہ قامت پڑھنے بچہ ہو سو سنبھالتا انہوں کلمہ تشہد میں علی ولی اللہ سکھلا کے پریکٹیکل ختم نبوت دی تربیت دے دینے نبوت مک گئی ولایت شروع ہو گئی یہ بسم اللہ توجہ ہے یہ میں سورۃ القدر دی تفسیر بیان کرنا پیر امتیاز شاہ جی دعا فرمائے سو انشاءاللہ بزرگو نقیب ممبر ہو لوگ آندے جاندے رہے اندے نے تے باوے اور ہی سارے دن دی ڈیوٹی دے رہے ہیں پاک سین قبول کرے مالک آباد و شاد رکھے مالک سلامت انہا ایک آیت ایک جملے دی میں مختصراً تشریح کرانگا انہا انزلناہو فی لیلت القدر اللہ فرمایا ہم نے قرآن نازل کیا شب قدر انہیں پارے چوازے قدرت ہوں دیئے نازلہ بہی روح لمنہ قلب کلا فرمایا سونیا محبوبہ ہم نے قرآن تیرے دل پر نازل کیا شیعو سنیو سیدو مومنو جدوں شب قدر یک لخت یک مشت یک بار گئی اللہ نے پورا قرآن حسنین دے پاک نانے دے دل تے نازل کر دیتا تے پھر جبرائیل علیہ السلام پھیرے کیوں لاندے رہا سوچنا نہیں کہا قرآن میرے سامنے چھوڑے تے بار بارے چوٹھا ایتھے بھی لانتی تے اگلے گران وچ وی اور شیعو سنیو جبرائیل تیرے میرے نبی نو پڑھان نہیں سنوں دے جبرائیل تو ہے دربان مصطفیٰ شب قدر جدو اللہ نے قرآن سارا نازل کر دیتا زہرہ پاک دے پاکیزہ بابے دے دل تے پھر جبرائیل کیوں ہوندے سن شیعو سنیو جبرائیل اس واسطے ہوندے سن یا رسول اللہ توفہ دیندہ درود و سلام دا تے اللہ کہندے سونیا محبوبہ ہن فلانا ٹائم ہے فلانی آیت دی تلاوت فلانا وقت ہے فلانی سورت دی تلاوت یا بسم اللہ اے درود تاج نہیں پڑھ دے جیجے چ لکھیا ہے جبرائیل و خادموہو جبرائیل تے نوکر اِنَّا انزلناہو فی لیلت القدر وما ادراکا ما لیلت القدر اللہ فرمایا لوگ کیا جانے شب قدر کیا ہے سادات و مومنین معصومین علیہ السلام دی روایات اچھے جڑی شب قدر ہے وہ 19 ماہ رمضان دی رات ہے یا 21 دی رات ہے یا 23 دی رات ہے اجازت دیو تے ہمدانی بادشاہ جی گل کھول دینا شب قدر کیڑی ہے 19 دی رات
21 دی رات یا 23 دی رات حقیقت ہے وے سیدو مومنو 19 ماہ رمضان دی رات تواڈیاں دعاواں تواڈیاں التجاماں فرشتے امام زمانہ دی بارگاہ چ پیش کر دینے 21 ماہ رمضان دی رات امام زمانہ انہاں تے دستخط کر دینے 23 دی رات منظوری ہو جاندی اینا کو فلسفہ جے شب قدر معصوم فرمایا ماہ رمضان گرمیاں وچ ہووے رات ٹھنڈی ہو جائے لیلۃ القدر ہے ماہ رمضان سردیاں وچ ہووے رات گرم ہو جائے وہ لیلۃ القدر ایک اور نشانی دسنا چاچا جی معصوم فرمایا جس رات ہوا وچ خوشبو پیدا ہو جائے وہ لیلۃ القدر ہے اونج کوئی سمیل والا بندہ نہ کوڑو لنگ جے گل وکھری ہے مجموعی طور تے ہوا وے معصوم فرمایا جس مسلمان نو لیلۃ القدر دی تفسیر سمجھ چ نہیں آوندی 100 دفعہ سورہ دخان پڑھے پنجے پارے 100 دفعہ سورہ دخان دی تلاوت کر کے ہتھیلی تے پھوک مار کے رخسات تھلے ہتھیلی رکھ کے سو جائے لیلۃ القدر دی تفسیر کھل کے سامنے آ جائے گی میرا شیعہ اور اہل سنت سنا میرا سورۃ القدر وچ اللہ نے لیلۃ القدر دیاں 3 صفتاں بیان کیتیاں سورت روز پڑھنا تفسیر حیدری کول سن سورۃ القدر وچ لیلۃ القدر دیاں اللہ نے 3 صفتاں بیان کیتیاں نے پہلی صفت لیلۃ القدر خیر من الف شہر اللہ فرمایا شب قدر 1000 مہینے تو بہتر 1000 مہینے تو افضل کیوں اس رات قرآن نازل ہویا ہے مسلمانہ جس رات قرآن نازل ہویا اور رات دوجیاں راتاں نال نہیں ملدی جس ذات قرآن نازل ہویا او ذات مصطفیٰ دوسریاں ذاتاں نال نہیں ملدی تے جس ویڑے چ قرآن نازل ہویا او ویڑے والے تیرے میرے جے کیویں مناقب خارزمی کتاب ہے تفسیر کبیر امام فردی رازی چھوٹی تفسیر نہیں وڈی تفسیر برادران اسلام دے 6 صدی دے مفسر 5 ہجری جنگ خندق ویشیو سنیو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمایا ضربت ولین یوم الخندق کے افضل من عبادت سکلین نبی پاک فرمایا علی دی ایک ضرب سکلین دی عبادت افضل ہے میں آسان کر دینا ذرا بچیاں نو بھی گل سمجھ چاہے گران لے شیعو سنیو 5 ہجری جنگ خندق توڑے میرے مولا علی ولیاں دے ولی نے جڑی عمر بن عبد ود نو ایک سٹ ماری ہے نا میرے مرشد علی نے ایک سٹ مولا علی دی ایک سٹ ایک پاسے زمین اور آسمان تے رہن علی کل مخلوقات دی عبادت ایک پاس جیو وہ تیری میری عبادت دی گل ہی نہیں نہ جمعہ پڑھاؤن والے مولوی دی گل ہے وہ تے بابا جی جمعہ پڑھان لگیا مولوی سوچدا پیچھے روپیاں والا بندہ ہے تے کول چندہ کیویں کڈھانا ہے توجہ ہے تیری میری عبادت دی گل نہیں پاک رسول چھوڑ کے نبیاں دی عبادت فرشتیاں دی عبادت جنات دی عبادت کل مخلوقات دی عبادت ایک پاسے مولا علی دی ایک سٹ میں ہور آسان کرن لگا جڑے رہ گئے انہاں نوں بھی سمجھ آ جائے اب میرے حال ویکھیا جی چاچا جی تسی ویکھیا اب بھائی جی تسی میرے حال ویکھیا اب تسی دھیان کرو اب 5 ہجری جنگ خندق شیعو سنیو سیدو مومنو جڑا مولا علی نے انج کر کے انج کیتا ہے نا مولا علی دا انج کر کے انج کرنا ایک پاسے کل مخلوقات دی عبادت ایک پاسے اے گران لے منو دسو انج کر کے انج کرن تے کنا کو ٹائم لگدا ہے تراویاں جنہ لگدا ہے میرے دنیا اور آخرت وچ میری نجات دے ضامن مولا علی مشکل کشا میری مدد کرو میں شیعہ سنیاں تواڈی شان سمجھا سکاں اگرچہ میری مجال نہیں میں مولا علی دی شان پڑھ سکاں گران لیو ایتھوں اندازہ کر لو جس مولا علی پاک دا انج کر کے انج کرنا کل مخلوقات دی عبادت تو افضل ہے اللہ جانے اس حیدر قرار دی اپنی عبادت دی شان کی ہے اپنی شان کیا ہوگی ہزار ہزار رکھتا پڑھیاں نہیں امیر کائنات نے ہزار ہزار رکھتا پڑھیاں یہ بسم اللہ ہاں بسم اللہ جی بسم اللہ
جیو جیو میں کملی رب چاہ گیا تو ستویں آسمان تک کھڑیا نماز جیو جس نے مولا علیہ السلام نے انج کیتی ہے تے موہ کو ملیا کہ تیرا پر بچھا تیرا پر بچھا سکے نہ کہ میکائیل اور اسرافیل انج کیتے 90 آیا ہوگا پھر بھی مارے پر زخمی تے باہو درد محسوس ہو رہا کہ مولا علیہ السلام نے انج کنج کیتی ہے جان پروان آنا سلام توجہ ہے دیکھو جس مولا علی دی انج کر کے انج کرن دی عبادت دا مول نہیں ہو ہزار ہزار رکھتاں بھی پڑیاں نے مولا میں حیران ہاں بابا جی انہاں بندیاں تے چاچا جی توبہ نعوذ باللہ توبہ نعوذ باللہ توبہ نعوذ باللہ جڑے کہندے نے علی ولی اللہ پڑھن نال نماز باطل ہے اور تیریاں نمازاں تیرے روزے تیریاں حجاں زکاتاں خیراتاں ساریاں ایک پاسے نے میرے مولا علی دا انج کر کے انج کرنا ایک توجہ ہے جی شرمدہ خان بیٹھے اللہ اکبر یا رسول 12-14 منٹ میں توجہ ہے میری اے زید و مومنو جڑا آکھے نا علی پاک دے نام نال نماز باطل ہے او دے تے بحث نہ کریا کرو انہوں صرف اشارہ کر دیا کرو یعنی تیری ساری زندگی دی عبادت ایک پاسے مولا علی دا اینڈ کر کے ایک نبی پاک فرمایا ضربت اولیاء یوم الخندق کے حضن میں عبادت سکلان علی دی ایک ضرب زمین و آسمان تیران علی کل مخلوقات دی عبادت تو حضن حافظ کاری مولوی مفتی مکسر شاکت پائے گئے اللہ نے سورۃ القدر وچ انہاں دا شک دور کر دیتا لیلۃ القدر خیر من الف شہر اللہ فرمایا رات ایک ہو کے 1000 مہینے تو افضل ہو سکتی ہے حیدر قرار دی ضرب بھی ایک ہو کے سکلین دی عبادت ہو جانا ہے یا تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر دوسری صفت اللہ نے سورۃ القدر وچ شب قدر دی بیان کی تھی یہ وہ رات ہے جس میں فرشتے اور روح سال بھر کا امر لے کر زمین پہ نازل ہوتے ہیں سال بھر کا امر لے کر زمین پہ نازل ہوتے ہیں سال بھر کا امر لے کر میرا اہل سنت بھیرا اگر زمین تے اولے الامر ہی کوئی نہیں تو فرشتہ کتھے ہوں دن یاد رکھی مسلمانہ جب تک قرآن باقی جب تک سورۃ القدر باقی جب تک سورۃ القدر وچ لیلۃ القدر باقی جب تک لیلۃ القدر وچ فرشتیاں دا آسمان تو زمین تے اللہ دا امر لے کے اوڑا باقی اس ویلے تک اولے الامر امام باقی اس زمانے دے اولے الامر قائم آل محمد یا رسول اللہ بسم اللہ تسی مومن زندہ باد ہر ماتمی زندہ باد عزادار زندہ باد توجہ ہے اے میں تو انہوں داستا جاما سید و مومنو لیلۃ القدر آج دی نہیں اے حضرت آدم تو بھی پہلے سے کچھ بندے ہمیں چپ کر کے نہیں جی میں لیلۃ القدر صرف چک بیلی خان چاہوں دی اے حضرت آدم تو بھی پہلے سے پہلے اللہ نے رات بنائی ہے تے بابی امتیاز شاہ جی تو جان دیو رات عام نہیں لیلۃ القدر بنائی پہلا نبی پہلا وسیع پہلا خلیفہ اللہ نے لیلۃ القدر وچ بنایا تو آنے میرے پنجویں امام کو سورۃ القدر اور لیلۃ القدر دی تفسیر پوچھی گئی سید و مومنو تفسیر البرہان جلد نمبر 4 پنجویں شہنشاہ ولایت فرماندن وَكَيْفَ لَا نَعْرِفُهُ وَالْمَلَائِكَةُ تَطُوفُ بِنَا پنجویں امام فرماندن ہم سے بہتر لیلۃ القدر
قدر کی تفسیر کون جان سکتا ہے؟ کیوں؟ پنجویں امام فرماتے ہیں شب قدر ساری رات فرشتے جن کے ارد گرد طواف کرتے ہیں وہ ہم ہی تو ہیں۔ پنجویں امام دا فرمان۔ توجہ ہے؟ یہ لیلۃ القدر میں کیا حضرت آدم تو بھی پہلے سے شیعہ سنی پائیو حضرت آدم علیہ السلام دے ویلے زمین تے لیلۃ القدر آئی، آسمان تو فرشتے زمین تے نازل ہوئے۔ حضرت آدم علیہ السلام نے دنیا تو پردہ نہیں فرمایا جب تک اپنا خلیفہ وسیع جانشین جناب شیس علیہ السلام نو نہیں بنا لیا۔ حضرت نوح علیہ السلام دے ویلے زمین تے لیلۃ القدر آئی، حضرت نوح علیہ السلام نے دنیا نہیں چھڈی جب تک اپنا خلیفہ وسیع جانشین جناب سام نو نہیں بنا لیا۔ حضرت ابراہیم خلیل الرحمان دے ویلے زمین تے لیلۃ القدر آئی، حضرت ابراہیم علیہ السلام نے دنیا تو پردہ نہیں فرمایا جب تک اپنا خلیفہ وسیع جانشین حضرت اسماعیل نو نہیں بنا لیا۔ حضرت موسیٰ کلیم اللہ دے ویلے زمین تے لیلۃ القدر آئی، حضرت موسیٰ علیہ السلام فوت نہیں ہوئے جب تک اپنا خلیفہ وسیع جانشین اپنی زندگی وچ اپنا جانشین جناب یوشع بن نون نو نہیں بنا لے۔ جیو سنیو حضرت عیسیٰ علیہ السلام دے ویلے بھی زمین تے لیلۃ القدر آئی، آسمان تو فرشتے زمین تے نازل ہوئے۔ حضرت عیسیٰ علیہ السلام آسمان دی طرف نہیں اٹھائے گئے جب تک اپنا خلیفہ وسیع جانشین جناب شمعون نہیں بنا لیا۔ میرا اہل سنت سونا میرا باوضو کھڑا ممبر تے خالق دا قرآن میرے سر تے کوڑے تے بار بار ادوار کرا لیا۔ یاد رکھی تیرے میرے رسول دی زندگی وچ بھی لیلۃ القدر آئی، آسمان تو فرشتے زمین تے نازل ہوئے۔ پاک نبی بھی دنیا نہیں چھڑی جب تک 18 ذی الحج دا ہجری 1.25 لاکھ دے مجمع چ من کو تو مولا کہہ کے حضرت علی دی ولایت اور خلافت دا اعلان نہیں فرمایا۔ یا بسم اللہ حیدری نبی پاک صاحب اللہ بھی دنیا نہیں چھڑی جب تک اپنی زندگی بیچی 18 ذی الحج دا ہجری مولا علی دی خلافت اور ولایت دا 1.25 لاکھ دے مجمع چ اعلان نہیں کر لے۔ گران لے ہوئے تے گالی پاگلان لی ہے کہ نبی کسی نو خلیفہ بنا کئی نہیں گئے۔ گالی پاگلان لی ہے نبی کسی نو خلیفہ بنا کئی نہیں گئے۔ مالی جان لگے اپنے باغ دا کسی نو محافظ چھاڑ کے جاندہ ہے۔ یہ کیویں ہو سکتا ہے نبی کسی نو اسلام دا محافظ امام خلیفہ بنا کے نہ جان تے امت نو آکھن میرے اللہ جڑا مرضی لولا لگڑا کاڑا امام بنا لیا۔ اگلے دن منو ایک بندے نے رکا پیجا نے کہا حیدری صاحب لنگڑا امام ہو سکتا ہے؟ میں کہا لنگڑا تے عام بندہ ہے، امام تے نہیں ہوندا۔ توجہ ہے؟ نبی امام بے عیب ہوندا ہے۔ وڈی عید والے دیہڑے اللہ لیلا پری راج قبول نہیں کردا جڑا سنگ ٹوٹا ہووے، کھسی ہووے، لولا لنگڑا ہووے، کانا تے لگدا ہی نہیں۔ کانا لیلا اللہ دی راج قبول نہیں تھی اسی شیعہ کانا نبی غلام محمد قادیانی کی میں مان لئیے تے کانا امام افلے دا مرید کی میں منیے سلوات پڑھے بابا دے بلندار دے کرا۔ جا جیو ہم جیسا ہوگا بتا وہ کیسا ہوگا۔ بسم اللہ توجہ ہے۔ سلام ہی حتی مطلع الفجر، تیسری صفت اللہ نے سورۃ القدر میں لیلۃ القدر دی بیان کی تھی۔ یہ وہ رات ہے جس میں ابتدا سے انتہا تک سلامتی ہی سلامتی ہے۔ معصوم فرمایا شب قدر ساری رات فرشتے جنہیں سلامی پیش کرتے ہیں امام زمانہ۔ میں ہوں تک جنہی سورۃ القدر دی تفسیر بیان کیتی ہے، ظاہری بیان کیتی ہے، اگر اجازت ہوئے تو 1 منٹ باطنی تفسیر بھی بیان ہو جائے، کیونکہ قرآن پاک دا 70 ظاہر ہے تے 70
बातां ने गाजी दी अलम थले नौकर वास्ते दुआ कर दिया मैं मातमियां दे पैरां दी खाक हाँ अलीयुन वलीउल्लाह पढ़न वाले शहीदां दी मैं कनीज दा पुत्तर हाँ अलीयुन वलीउल्लाह पढ़न वाले शहीदां दी आमीन ते जेड़ा सैयद कहला के अलीयुन वलीउल्लाह दा दुश्मन है अज़हर हैदरी तुहानू कुरान ते लिख देंदा वो सैयद नहीं या पिछो टांका लगा है जे टांका नहीं लगा शहीदां विच बैठा फिर सदका खा खा पटड़ियों लै गया सलवात पड़े बाबा दे बुलंद अर्ज करा सैयद हो जड़ा प्यो दा तवज्जो है सैयद हो जड़ा आज़ादार होवे मातमी होवे सैयद हो जड़ा मौला दी विलायत दा कायल होवे बातनी तफसीर मैं खुद कौन हुन्ना मैं बातनी तफसीर बयान कर सका मैं मासूम दे फरमान नाल बातनी तफसीर सुना ला मेरी पूरी तकरीर दा निचोड़ याद रखना बिहारुल अनवार जिल्द नंबर 58 सफा 65 हदीस नंबर भी 58 छठे लाल विलायत इरशाद फरमाते ने सूरतुल कद्र में लैलतुल कद्र से मुराद मेरी दादी ज़हरा है मजलिस में सारी पढ़ छड़ी है सारा कुछ तुहानू सुना छड़िया उदवाल वाले पीछे गल केड़ी रह गई है हाँ मोहम्मद मोहम्मद व अजर फरजहूं बिहारुल अनवार तुहाडे मेरे सादिक इमाम फरमाते हैं सूरतुल कद्र में लैलतुल कद्र से मुराद मेरी दादी ज़हरा है शिया है सुन्नी है अपना है बेगाना है अंदर लें बाहर लें बुजुर्ग हैं जवान हैं अज दी मजलिस तो बाद जो नमाज पढ़ें नमाज विच सूरतुल कद्र पढ़ें सूरतुल कद्र विच लफ्ज़ लैलतुल कद्र तेरी जुबान ते है तेरे दिमाग विच हसनैन पाक दी पाक मां दा तसव्वुर होना चाहिए क्योंकि इमाम सादिक फरमाते ने लैला लकब अल्लाह दा लैला लकब मखदूमा दा ते कदर कहंदे ने अल्लाह नू लैलतुल कदर दा मतलब है अल्लाह की रात इस वास्ते मखदूमा दा लकब है हिजाबुल्लाह अल्लाह का पर्दा ए बाबा जी इन्हां मुकस्सरा नू पुट्ठी खोपड़ी लगी है मौला सादिक फरमाया लैलतुल कदर ज़हरा है चलिया बीवी दे जिक्र नाल नमाज ठीक है शौहर दे जिक्र नाल नमाज बातल किवें हो सकती है जी बिस्मिल्लाह लैलतुल कद्र ज़हरा है सतवें शहंशाह पाक इरशाद फरमाते हैं बिहारुल अनवार जिल्द नंबर 43 माना रफ़ा हक़ मारिफ़तिहा फ़क़द अदरका लैलतुल कद्र तुहाडे मेरे सतवें इमाम फरमाते हैं जिस मुसलमान ने मेरी दादी ज़हरा की मारिफत हासिल कर ली उसने लैलतुल कद्र को पा लिया और सईदो मोमिनो 3 मरतबा सतवें इमाम फरमाया होते का वल्लाह है हिजाबुल्लाह होते का वल्लाह है हिजाबुल्लाह होते का वल्लाह है हिजाबुल्लाह 3 मरतबा इमाम मूसा काज़िम सल्लल्लाहु अलैहि फरमाया खुदा की कसम मेरी दादी ज़हरा अल्लाह का पर्दा था जिसकी बेहुरमती की गई अल्लाह का पर्दा था हिजाबुल्लाह मलंगा ने नहीं आखिया रसूल दी बेटी नू इमाम मूसा काज़िम इमाम मासूम ने आखिया मेरी दादी ज़हरा अल्लाह का पर्दा था जिसकी बेहुरमती की गई ज़हरा अल्लाह का पर्दा था शियो सुनियो लैलतुल कद्र दे हरफ 9 ने पाक सैन दे पाक नाम दा अदद भी बनदा 9 लैलतुल कद्र नू अल्लाह ने सब तो पहले खलक कीता है औरतां चो अपने नूर तो जुदा करके सब तो पहले हसनैन पाक दी पाक मां नू खलक कीता है जिवें लैलतुल कद्र दी असल शान लोकां तो पुछीदा है इसे तरह मौला अली पाक ने सैयदा पाक नू जन्नतुल बकी कब्र विच उतार के कब्र पुशीदा कर दी है मुसलमानां तो एक नहीं 40 कब्रां बनाईयां ने हक दी गल है सईदो तुहाडी दादी ज़हरा दफनाई नहीं गई उम्मत कोलों छुपाई गई है वक़्त दा ईमान तुहाडियां कूका मंजूर फरमाए 12वें आका दा जल्द ज़हूर होवे ज़हरा छुपाई गई उदवाल वाले कदीम दे अज़ादारो मातमियों सईदो मोमनो उस वेले दे हुकूमत वाले आख्या सानू रसूल दी धी दा जनाजा नहीं पढ़ दिता गया असा कब्रों कढ़ के जनाजा पढ़ना
جلال وچ آئے مولا علی ذوالفقار نو نیام چو کڈیا فرمایا ہن تک بڑے ظلم کیتے نے میں نبی نال صبر دا وعدہ کیتا سی جس نے زہرا دی قبر کھودی میں سر تن تو جدا کر دیا ساڑھے کجرالے دا ایک بندہ سی حج تے گیا سی بابا جی وہ دریا اہل بیت تے نہیں سی مومن نہیں سی اور مسلک دا ذاکر صاحب بندہ حج تو واپس آیا گھر راہ والی منو ملیا کہندا حیدری صاحب منو ہنے علی ولی اللہ پڑھاؤ کلمے چ بھی پڑھاؤ اذان چ بھی پڑھاؤ تشہد وچ بھی پڑھاؤ میں اس نو آکھیا یار تیرا تے مسلک ہی ہو رہے تو تے ہور مسلک دا بندہ ہے کسے ذاکر دا بند سنی نہیں جڑا دل تے اثر کر گیا تے شیعہ ہونا چاہنا پنجتن پاک دا نوکر بننا چاہنا کہندا نہیں میں کہا کسے مبلغ دی تقریر سنی ہے کہندا نہیں میں کہا خود تحقیق کیتی ہے کہندا علی بن ولی اللہ میں پڑھنا ہے کو کتابہ پڑھی ہیں کہندا نہیں تو میں کہا کیوں شیعہ ہونا چاہنا ہے چیخا مار کے منو رو کے کہندا حیدری صاحب میں حج تے گیا سا کعبے دا طواف کر کے مدینے شریف پہنچیا جنت البقیع میں زہرا دی قبر ویکھ کے شیعہ ہو گیا وقت دا امام تیریاں کو کا منظور کرے کہندا منو کسے ذاکر مولوی شیعہ نے کیتا منو زہرا دی قبر نے شیعہ کیتا ہے کہندا قبر میں احترامن کہنا حیدری صاحب اوتھے تے وٹا پیا ہے میں تو انہوں کی دساں رسول دی بیٹی زہرا آج بھی کہتی ہے نہ کوئی اتھے سلام کرن دیندہ ہے نہ تعظیمی سجدہ ہے کہندہ وابیاں دے اتھے محلہ چے 3-3 لاکھ دا فنوس روشن ہے گندیاں سڑکاں تے لاکھ دا بلب پیا چلدا ہے بنت پیغمبر دی قبر تے نہ کوئی چراغ ہے نہ کوئی فانوس ہے نہ بلب ہے دن دے ٹائم نہ کوئی چادر ہے نہ کوئی ردا ہے نہ سایہ ہے مقدہ امام توڑی میری عبادت قبول کرے کہندہ میں نے حقیقت سمجھ چاہی جنت البقیع جا کے توڑا شیعہ دا مذہب سچا ہے تسی کیوں مجلس چروندے ہو میں نے پتہ لگ گیا دوسرے مسلمان پہلے نہیں بعد اچ مرے نے مخدومہ دے اور نبی دے کول دفنن جڑی زہرا پہلے ٹوری ہے بابے تو دور دفن ہے زہرا دا بابے تو دور دفن ہونا اس گل دی دلیل ہے رسول دی تھی مظلومہ ہے توڑا مذہب سچا ہے منو علی ولی اللہ پڑھا مکمل شہادت نہیں 2 یا 2.5 منٹ عبادت باقی تیزی وقار مدا خان نو وقت دینا مکمل شہادت نہیں سنا رہا 3 جمادی ثانی نو لیلۃ القدر فرمایا یا علی میری پہلی وصیت ہے جنہ میرے بابے دا جنازہ نہیں پڑھیا میرے جنازے تے نہ ہوں یا علی میری دوسری وصیت ہے میرا جنازہ رات نو اٹھایا جائے یا علی میری تیسری وصیت ہے میری شہزادیاں دا خیال رکھیں یا علی میری چوتھی وصیت ہے قیامت تک آنے والی میری اولاد سیدہ نو میرا سلام دیں یا علی میری 5ویں وصیت ہے میرے بعد شادی کرنا اللہ کے پتر عطا کرے گا او دا نام عباس رکھنا عباس نو میری طرف ہوئے کرتا دے کے آکھنا زہرا نے ایک زخمی ہاتھ نال سیتا ہے ایسے اسناچ امام حسن پاک حسین پاک روزہ رسول تو چلے گئے مالک تیرا میرا پرسہ قبول کرے ہمدانی صدات دی محنت منظور ہو گئے جناب سیدہ فرمایا فضا میں اس کمرے چ داخل ہو رہی ہیں جب تک تسبیح دی آواز آندی رہے سمجھنا میں دنیا تے موجود ہاں تسبیح دی آواز ہونا بند ہو جائے سمجھنا میں بابے کو چلی گئی پانچن پاک دے محب علی ولی اللہ پڑھنا لے زنجیر دنو ماتمیوں سید زادی دن کا غیر سیدنا حرام سمجھنا لے تھوڑی دیر نہیں گزری روزہ رسول نو ہلاوا آیا چراغ جھلدا بھج گئے اندر آواز آئی حسن حسین گھر جاؤ ماں دنیا تو ٹر گئی امام حسن حسین دوڑ دے آنے امام دے پیچ کھل کے گل چاہنے نہ لائے نہیں سمجھیاں یا ماں وہ تفصیل بیان نہیں کردہ کہ میں مولا علی اور جناب فضا نے غسل دیتا ہے ملکہ دو جہانوں شیعہ سنیوں پاک ہستیاں ویتیرکم تطیرہ دی وستاق نے غسل دی محتاج نہیں نہ وضو دی میرے بزرگ علامہ تاج الدین حیدری فرما دے سن بیٹا اذر بطول اس بی بی نو کہیں دینے جنہوں نماز پڑھن واسطے وضو دی ضرورت نہ ہوئے اتنی پاک شہزاد ایک غسل وضو دی محتاج نہیں پھر مولا علی جناب فضا نے ملکہ دو جہانوں کیوں غسل دیتا ہے تعلیم امت واسطے آخری جملے کفن پہنا کے کمرے لٹایا گیا امام حسن پاک حسین پاک دروازے تے آئے قریب کربلا فرمایا اماں قریب نہیں آواں گا جب تک بلائیں گی نہیں
جے مریم فوت ہون تو بعد عیسیٰ علیہ السلام نو بلا سکدیاں تساں فخر مریم و میں حسین فخر عیسیٰ مولا علی پاک دی روایت گناہگار رکھن پڑی امیر کائنات فرماندے نے ارشد اللہ میں اللہ نو حاضر ناظر کر کے کہنا جڑا میرے حسین نے آکھیا اماں قریب نہیں آواں گا جب تک بلائیں گی نہیں اس ویلے کفن دے بند ٹوٹے دو ہاتھ ظاہر ہوئے نے آواز آئی میرا کربلا دا غریب حسین میرا 3 دن دا بھوکا تے تسا ذوالجلال تو جنن والا حسین اجازت چاہ رہے ہیں صداد دی کنیز دا پترہ ماتمیاں دے پیران دی خاکا یہ جملہ اگلے سال تک نہیں ساری زندگی رون واسطے کافی ہے جڑا آخری جملہ کہہ رہے ہیں کفن دے بند کھول چکے سن امام حسن مجتبہ قریب آئیں مولا حسین ملکہ دو جہاں نے سینے نہ لایا بلکہ میں انج کہنا سورۃ القدر نے سورۃ الفجر نو سینے نہ لایا کفن دے بند کھل چکے سن حسن مجتبہ قریب آکے غار نال ماں دا چہرہ دیکھ کے حسن مجتبہ فرمایا اماں آج پتہ لگ گیا ماں ہو کے پترہ کو پردہ کیوں کر دی ساری